میرا سفر خیری ہے نئی وطن تے قبار نصیب میں شام دے پاس آیا ویندی پیا تے کو پیو دا شہر واہ کرنا لے جڑے آزادار ماتم واسطے اچھا سکتے اچھا میں وقت پڑھ دینا میں نہ کرا میرا سفر آخری ہے نئی وطن تے قبار نصیب میں شام دے پاس ویندی کتنے ماتمی بیٹھے ہو او میری ماں تو سنے پڑھ فاتح چھوڑے میرے ہی حالات عجیب تے کو راہی اطلاع دے سن تیری مر گئی ہے